بسم اللہ الرحمن الرحیم۔ مشاعرہ تے رات نوں اساں پڑھ لیا ہے، انجے دل کیتا ہے بھروانہ صاحب نوں اج میں آپ دعوت دیواں۔ ہاں۔ انہاں نوں اللہ پاک بڑا مقام دتا ہے۔ میرا کجھ قد ودھ ویسی۔ ساڈے ملک دا بہت وڈا ناں، فخر ایشیا، فخر جھنگ، استاد محترم مہر الطاف حسین بھروانہ صاحب، درد صاحب دا اک دوہڑا، ملک انصر شجراع صاحب، میجر صاحب، راہی صاحب، اویس بھائی۔ کدی اللہ سائیں ایڈیاں طاقتاں دیوے، سارے آپ نیاں کر چھوڑاں۔ ہاں، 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 واہ۔ ساری زندگی ترٹن دا ہول نہ رہے، پکی سانجھ دی لاں کر چھوڑاں۔ اور بختاں دیاں ست اسماناں دی تیرے سر تے چھاں کر چھوڑاں۔ او میتھے درد جہان دے ترکے ہوون، توئیں سجن دے ناں کر چھوڑاں۔ واہ، واہ، واہ۔ بلا تمہید فخر پاکستان استاد محترم مہر الطاف حسین الطاف بھروانہ صاحب، بسم اللہ جی۔ ملک محمود بجرال صاحب سر، بہت مہربانی، حوصلہ افزائی تے شکریہ۔ خیر ہے جی، بس ٹھیک۔ مارکا، اگر جاگدے بیٹھے ہو، مہر الطاف بھروانہ صاحب تہاڈے سامنے۔ ہک دفعہ پورا پنڈال جاگن دا ثبوت دیو، زوردار تاڑی۔ واہ واہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اپنے چھوٹے بھائی مہر سکندر حیات، ملک طاہر، انہاں دی خوشیاں چ شامل ہون واسطے آئے آں۔ مشاعرے روز ہوندے رہندے نے۔ میں اونج وی او شاعر ہاں جیہڑا سال اچ ہک دوہڑا لکھنا۔ میرے خیال اچ تساں سنے ہوئے ہوونے، لیکن حاضری واسطے دو چار شعر تے مڑ اجازتاں۔ میں اپنی حاضری دا آغاز کردا پیاں کہ بس رب الطاف چا بھرم بنایا اے، اسی کدے کوئی غالب میر آئیں۔ آہا، آہا۔ بس رب الطاف چا بھرم بنایا اے، اسی کدے کوئی غالب میر آئیں۔ ساڈا وسدیاں نال وسیرا نہیں، اسی اجڑیاں دی جاگیر آئیں۔ جنہاں ونڈیا اے فیض تے دسیا نہیں، اسی او گمنام فقیر آئیں۔ ہک توئیں نہیں منیا کی فرق اے، اسی سائے جئے ملک دے پیر آئیں۔ واہ، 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 واہ۔ توئیں نہیں منیا کی فرق اے، اسی سائے جئے ملک دے پیر آئیں۔ واہ، واہ۔ تے دوہڑا جی کہ الطاف اسی لج دے قیدی ہائیں۔ ہاں۔ سانوں وقت پرستی آئی نہیں۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ الطاف اسی لج دے قیدی ہائیں، سانوں وقت پرستی آئی نہیں۔ ہکو راجہ اے دل دی نگری دا، پچھے مڑ کائی ہستی آئی نہیں۔ جیڈے وقت عروج دے رب بخشے، کدی ذہن اچ مستی آئی نہیں۔ رت جگر دی دے کے ناں کڈھیا اے، ایڈی شہرت سستی آئی نہیں۔ کیا بات ہے، کیا بات ہے، ماشاءاللہ۔ رت جگر دی دے کے ناں کڈھیا اے، ایڈی شہرت سستی آئی نہیں۔ جایا سے مہربانی۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ میرے چھوٹے بھائی رستم جایا صاحب، انہاں دا حکم ہے اک پرانے شعر دا کہ میرا رب الطاف قادر مطلق، جیہڑا نیک ستارے دے چھڈدا اے۔ میرا رب الطاف قادر مطلق، جیہڑا نیک ستارے دے چھڈدا اے، کدی پیر تے لیکھا کر لیندا اے، کدی حشر دے کارے دے چھڈدا اے۔ زر مال زمین تے بنگلیاں دے بھاویں ترکے سارے دے چھڈدا اے۔ بنے کھیڈ جدن سرداری دی، اداں پتر نکارے دے چھڈدا اے۔ واہ واہ، واہ واہ، بہت اچھے۔ بنے کھیڈ جدن سرداری دی، اداں پتر نکارے دے چھڈدا اے۔ ہک ہور دوہڑا جی۔ جی، بسم اللہ۔ بندے وگ گئے میریاں دیساں توں، جنہاں نال مزاج دا جوڑ ہا۔ بندے وگ گئے میریاں دیساں توں، جنہاں نال مزاج دا جوڑ ہا۔ ہاں۔ تگے مر کے سفر دی آدھی تائیں، جنہاں سن اپڑاونا توڑ ہا۔ توڑ ہا۔ میجر صاحب سر، بہت مہربانی۔ الطاف اتھے آن کے پھوٹے پئے، ہاں، جتھے ساجھ دا نازک موڑ ہا۔ واہ واہ۔ او سنگ نکھڑے جنہاں سجناں دی، میری ڈھلدی عمر نوں لوڑ ہا۔ واہ واہ، واہ واہ۔ بہت مہربانی چوہدری طلال ڈار صاحب۔ میں بھائی انصر سنجرا، میرے بھرا، انہاں دا دوہڑا ہے۔ حکم ہے انہاں دا کہ ساڈی قدر الطاف جہان توں پچھ، تیرے شہر دے وچ گمنام آئیں۔ ہائے، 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 زندہ باد۔ ساڈی قدر الطاف جہان توں پچھ، تیرے شہر دے وچ گمنام آئیں۔ اسیں ملک دے خاص پراہنے ہائیں، تیری واسطے بے شک عام آئیں۔ واہ واہ۔ دل باغی دی مجبوری ہوئی، آ ویندے کرن سلام آئیں۔ نہیں تاں یار انا دے معاملے وچ اسی آپ بڑے بدنام۔ ہاں، زندہ باد، بہت مہربانی جی استاد عاشق راہی صاحب، حوصلہ افزائی تے شکریہ۔ عزیز بجرال توجہ آئی، بسم اللہ۔ حتمی طور تے آخری دوہڑا جی، میرے بھرا عاشق راہی صاحب دا حکم ہے۔ میرے مہر صاحب۔ میرے بیٹے ضیغم عباس۔ جی، بسم اللہ۔ جی ملک فیضان بجرال صاحب، حوصلہ افزائی تے شکریہ، بہت مہربانی، ممنون آں۔ ملک صاحب۔ بھائی، میرے ویر عاشق راہی صاحب، انہاں ہک حکم دتا ہے شعر دا کہ کردار دی فصل دا کن گھٹیا، گئیاں بھر بختاں دیاں سٹیاں۔ لجپال مہربانی، حوصلہ۔ کردار دی فصل دا کن گھٹیا، گئیاں بھر بختاں دیاں سٹیاں۔ جنہاں بوڑیا ناں پیو دادے دا، میرے سامنے نسلاں پھٹیاں۔ کئی لیکھ دی پیہ اچ رگڑے گئے۔ ہاں۔ کئی جان کے کڈھ گئے چٹیاں۔ الطاف، رش بے لوڑیاں دا، بندے کم دے کھا گئیاں مٹیاں۔ بہت اچھے بھائی اظہر، حوصلہ افزائی تے شکریہ۔ مٹیاں۔ اچھا۔ ملک انصر سنجرا صاحب، بہت مہربانی۔ جی۔ جی، ممنون آں۔ تشریف گھن آن ملک اشفاق بجرال زمان صاحب، ملک طاہر محمود بجرال صاحب، ممنون آں۔ جناب ملک تنویر بجرال، اعجاز بکھوال صاحب، بہت مہربانی، خوش آمدید جی۔ بسم اللہ، تشریف رکھو جی۔ جی، بسم اللہ۔ جی انصر۔ ہاں۔ پھلاں والے بہہ ونج، پھلاں والے سینا، سینا۔ اج تہاڈی تعداد وی چوکھی نہیں ہو گئی؟ 16 تاں میں گن لئے۔ کوئی پچھے گھر وی بندہ چھوڑے نہیں۔ دوہڑا ہے جی۔ بسم اللہ۔ حاجی انصر سنجرا صاحب، میرے چھوٹے ویر، انہاں دا حکم ہے دوہڑے دا کہ زر مال دے جیہڑا ڈھگ جوڑے، اج گھر اچ او مقبول اے۔ آہا، آہا۔ زر مال دے جیہڑا ڈھگ جوڑے، اج گھر اچ او مقبول اے۔ اولاد دے ذہن اچ پئے گئی اے، بکھے پیو دی قدر فضول اے۔ اگے ہا قانون وراثت دا، الطاف اج ہور اصول اے۔ ہن پیو دے جیندیاں حق اپنا کر لیندن پتر وصول۔ اوئے ہوئے ہوئے، واہ واہ، واہ واہ۔ پیو دے جیندیاں حق اپنا کر لیندن پتر وصول اے۔ استاد جی، بھائی عاقب ستیانوی صاحب، مارکا لفظ بڑے قیمتی ہن۔ ہک دفعہ پورا پنڈال جاگن دا ثبوت دیو، زوردار تاڑی۔ واہ واہ۔ مہربانی جی۔ جی، دوہڑا ہے جی کہ کئی مر کے قوم دا ناں کڈھدن، کئی جمدن بوڑن کان اے۔ واہ واہ۔ کئی مر کے قوم دا ناں کڈھدن، کئی جمدن بوڑن کان اے۔ کئی قوم دا بخت الطاف ہوندن، نالے جوہ دی آپ سنجان اے۔ تے سارے دھاڑ دے موہری نہیں ہوندے، بے شک تاریخ چا چھان اے۔ کوئی ہک ادھ جمدا اے نسل دے وچ، جتھے کرن شریک وی مان اے۔ واہ واہ، واہ واہ۔ جی، مہربانی۔ محبوب ٹمبا صاحب، بہت مہربانی، حوصلہ افزائی دے شکریہ۔ چوہدری طلال ڈار صاحب۔ 95 گروپ۔ طلال، توں اس ویلے کھلوونا جس میں 95 دا 97 کر بیٹھوں۔ اوئے ہوئے ہوئے، واہ واہ۔ او دوہڑا ہے جی کہ کدی یار مذاق اچ پھٹن دی گل ہو پوے آ اجڑ گیاں توں۔ آہا۔ انہاں فوراً رس کے سر چا لینا مجبور انسان دی بانہہ توں۔ ہک چھل ہنجواں دی بہر آ پونی اکھیاں دے پاک چناں توں۔ پھٹ گئے آخر الطاف جنہاں نوں ہائی نفرت پھٹن دے ناں توں۔ ہائے ہائے، ملک شہباز تھرال، ہائے۔ زندگی دراز۔ بھائی ہوراں دا حکم ہے، کسے دکھ تکلیف نوں ساری زندگی کسے حال اچ کدی نہ کھنیا۔ ہائے ہائے ہائے، واہ واہ۔ تیرے پھٹن تے میریاں کملیاں اکھیاں میرے صبر دا بول چا بھنیا۔ واہ واہ۔ الطاف حالات دی گردش دا چپ کر کے امر چا منیا۔ اج او دشمن سر زور دی سیندا اے جینوں پلے وی کدی نہ بنھیا۔ بنھیا۔ واہ واہ، بہت مہربانی۔ ممنون ہاں۔ ملک محمود بجرال صاحب، حوصلہ افزائی دے شکریہ۔ محبوب ٹمہ صاحب، بہت مہربانی۔ 95 گروپ جوہر آباد۔ مہربانی۔ استاد تھوڑا جیہا سائیڈ، استاد۔ 95 گروپ جوہر آباد، انہاں دی نذر دوہڑا دوبارہ حکم ہویا ہے کہ ساڈی قدر الطاف جہان توں پچھ، تیرے شہر دے وچ گمنام آں۔ ہاں ہاں ہاں، واہ واہ۔ اسیں ملک دے خاص پرانے ہائیں، تیری واسطے بے شک عام آئیں۔ دل باغی دی مجبوری ہوئی، آ ویندے کرن سلام آئیں۔ ہاں۔ نہیں تاں یار انا دے معاملے وچ اسی آپ بڑے بدنام آئیں۔ کیا بات ہے، کیا بات ہے، زندہ باد۔ تیرے شہر دے لوگ ناراض نہ ہوویں، ہن یار بڑے بے دیدے۔ تیرے شہر دے لوگ ناراض نہ ہوویں، ہن یار بڑے بے دیدے۔ الطاف اتھے سنگت دی نیں رکھ کے اساں سوکڑے آپ خریدے۔ ہری سیت جنہاں دے مرشد ہاسے۔ واہ واہ۔ انہاں انج لئے بدل عقیدے۔ ہن ملدے ای نہیں میری شہرت دے، جنہاں کل تائیں پڑھن قصیدے۔ ہائے ہائے ہائے، واہ واہ، واہ واہ۔ بسم اللہ، بسم اللہ۔ اسی اجڑی جھوک دے وسدے ہائیں، سانوں وسدیاں جائیں توں ڈر لگدا اے۔ واہ واہ۔ نیویں اڈی اے پیک سواد آیا اے، ہن اچیاں لائیں توں ڈر لگدا اے۔ سر ہیٹھ چا دتی اے بانہہ اپنی، ہن کہیں دیاں باہیں توں ڈر لگدا اے۔ گئے دور الطاف جوانی دے، ہن شوخ نگاہیں توں ڈر لگدا ڈر لگدا اے۔ کیا بات ہے، کیا بات ہے۔ اللہ رکھیا اے عشق دی سولی توں، مسیں یار بچایا گاٹا اے۔ واہ واہ، واہ واہ۔ کئی وار زلیخا جٹ کیتن، ساڈا کئی واری چولا پاٹا اے۔ ہائے ہائے، کیا بات ہے۔ ہک ناں ہائی ہاں اچ نقش ودا، اس ناں تے ماریا کاٹا اے۔ ڈھلی عمر اچ شوق محبتاں دے، الطاف کروڑ دا گھاٹا اے۔ واہ واہ، کیا بات ہے، ماشاءاللہ۔ مہربانی۔ بھائی بھوٹ صاحب، مہربانی۔ کوئی میرے بھتیجے کس لے آونا ہے؟ سامعین، اگر جاگدے بیٹھے ہو، ہک دفعہ زوردار تاڑی سناؤ جی۔ استاد جی، ہک منٹ، استاد جی، ہک منٹ۔ بسم اللہ۔ جی، بسم اللہ۔ کوئی وقت آ جدن زمانے دی الطاف زیارت گاہ ہاسے۔ مہربانی جناب۔ کوئی وقت آ جدن زمانے دی الطاف زیارت گاہ ہاسے۔ سنگ ساتھ دا گلشن وسدا ہا، نت ہاسیاں دی ٹھاہ ٹھاہ۔ واہ واہ، واہ واہ۔ اج راہ نہیں لبھدا بھلیاں نوں، کدی آپ دسیندے راہ ہاسے۔ جیہڑے شہر اچ اج پردیسی ہائیں، اسی کل اس شہر دے شاہ ہاسے۔ ہائے ہائے، کیا بات ہے، کیا بات ہے، ماشاءاللہ۔ واہ واہ۔ جیہڑے شہر اچ اج پردیسی ہائیں، اسی کل اس شہر دے شاہ ہاسے۔ شاہ ہاسے۔ تے ایک ہور دوہڑا جی۔ میرے عزیز چھوٹے ویر طلال ڈار، انہاں دا حکم ہے۔ کئی لوگ بازاری مال ہوندن، میں وکدے پئے ہر جا ویکھن۔ کئی لوگ بازاری مال ہوندن، میں وکدے پئے ہر جا ویکھن۔ گل اکثر نسلی بندیاں دے الطاف ضمیر دے پھا ویکھن۔ او کدی نہیں اپڑے منزل تے، جیہڑے پدھ ویکھن کدی راہ ویکھن۔ جنہاں کھوہ اچ حوصلہ رکھیا ہا، اوہے بعد اچ مصر دے شاہ ویکھن۔ کیا بات ہے، کیا بات ہے، زندگی دراز، ماشاءاللہ۔ پنجابی ادب دا بہت بڑا نام۔ اللہ پاک جناب دی زندگی دراز فرمائے، مہر الطاف بھروانہ صاحب۔ جی، بسم اللہ، بسم اللہ۔ بچے دا حکم ہے جی، دوبارہ شعر دا، میں اگے پڑھیا تاں ہے۔ کئی مر کے قوم دا ناں کڈھدن، کئی جمدن بوڑن کان اے۔ کئی قوم دا بخت الطاف ہوندن، نالے جوہ دی آپ سنجان اے۔ سارے دھاڑ دے موہری نہیں ہوندے، بے شک تاریخ چا چھان اے۔ کوئی ہک ادھ جمدا اے نسل دے وچ، جتھے کرن شریک وی مان اے۔ سانوں خواب وی یاد ہن ملنیاں دے، تساں باہیں تے سمن بھلا چھڈیا اے۔ واہ واہ۔ سانوں خواب وی یاد ہن ملنیاں دے، تساں باہیں تے سمن بھلا چھڈیا اے۔ ہن سن وی نکھڑ کے جیوݨ دا، تیری غفلت گر سمجھا چھڈیا اے۔ تیرے ہجر نوں نئیں بدنام کیتا، جٹ صبر دے نال نبھا چھڈیا اے۔ دیدار دے فاقے اکھیاں دا، بھاویں نور الطاف گھٹا چھڈیا اے۔ زندہ باد، ماشاءاللہ۔ ملک اشتیاق سنگرال صاحب، بہت مہربانی، حوصلہ افزائی تے شکریہ۔ صفدر لجپال صاحب جی۔ سامعین، انتظار دیاں گھڑیاں۔ استاد، آؤ، ہک منٹ جی۔ جی، بسم اللہ۔ پنجابی ادب دا بہت ہی بڑا نام مہر الطاف بھروانہ صاحب۔ جی، مہربانی۔ ممنون ملک ناصر صاحب آف ہارون آباد، ملک مرسلین اعوان صاحب، ملک معظم اعوان پنجاب پولیس۔ جی مہربانی۔ ملک فتح محمد صاحب، میجر صاحب آف مردوال، فخر وادی سوڑ، بہت مہربانی سر۔ جی۔ حتمی طور تے آخری دو دوہڑے، میرا بھتیجا تشریف لے آیا۔ آخری دوہڑا جی۔ صفدر لجپال صاحب، تہاڈی نذر کہ الطاف کسے مسما چھوڑی، کسے بال کے اپنی اگ سیکی، کسے سیکی نال بھراواں دے، کسے بہہ کے آپ الگ سیکی۔ کسے ہاں دے سیک تے جٹ دھکیا، کسے ساڑ کے اپنی پگ سیکی۔ کوئی اپنے جوگی بال نہ سگیا، کسے انج بالی سارے جگ سیکی۔ واہ واہ، واہ واہ۔ میجر نزاکت صاحب آف شکرکوٹ سر، بہت مہربانی، خوش آمدید۔ آخری دوہڑا اپنے نکے بھرا ملک طاہر دی نذر۔ ملک صاحب۔ زیدی بھائی، ساجد بھائی، اک منٹ جی، اک منٹ۔ بھائی جی مہربانی۔ میاں محمد المعروف نکا منا آف سوڈی، ہوش رہو۔ اپنے چھوٹے ویر ملک طاہر دی نذر اک پرانا شعر۔ دوہڑا ہے جی کہ نویں شاہی دے راج مبارک ہونی، میرا پیار وسار نہ چھوڑیں۔ واہ واہ، واہ واہ۔ نویں شاہی دے راج سلامت رانی، میرا پیار وسار نہ چھوڑیں۔ ہاں۔ منی منت میری ملاقاتاں دے، کر بند بازار نہ چھوڑیں۔ واہ واہ۔ مجبور الطاف دی او در دا، ڈھا سجن مزار نہ چھوڑیں۔ مینوں تیں دی ٹیک جیوائی ودی او، میرے رکھدے مار نہ چھوڑیں۔ مار نہ چھوڑیں، کیا بات ہے۔ مہربانی جناب۔ بھائی طاہر صاحب۔